بار دیگر بلندتر صلوات. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذی وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ وعلى عطرته الطاهرة الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. لا سيما إمامنا المنتظر والحجة الثاني عشر عليه آلاف التحية والثناء روحي وأرواح العالمين له الفداء صلوات. اما بعد فقد قال اللہ الجلیل فی محکم کتابہ ومتقن خطابہ. بسم اللہ الرحمن الرحیم. ان الذین کذبوا بآیاتنا واستکبروا عنہا لا تفتح لهم ابواب السماء. بلندتر صلوات. دعا ہے اللہ تعالی محمد و آل محمد دے صدقے تساں سارے کو سلامت رکھے. مہربان اللہ تمام بیمار مومنین کو شفا عنایت فرما. خصوصاً غلام صادق خان کو شفا عنایت فرما. الہ العالمین بانی مجلس منتظر مہدی قمر عباس پتافی مہربان اللہ انہاں کو سلامتی وسعت رزق طول عمر با برکت عنایت فرما. تمام مؤمنین دے جمیع مسائل میرا اللہ تو آگاہ ذات ہیں خود حل فرما. مظلومین جہان دی مدد فرما. جتھا جتھا تیرے نام لیوا وسدے پن میرا اللہ انہاں دی حفاظت فرما. الہ العالمین جو جو مومنین حاجات شرعی رکھے دن پوریاں فرما. سارے حال تے رحم فرما. گناہ معاف فرما. نیکی دی توفیق عنایت فرما. برائی دی توفیق سلب فرما. پالن اللہ سا سارے کو اپنے امور عادل قائم کرن دی توفیق مرحمت فرما. انہاں مدارس مساجد نورانی محافل دی حفاظت فرما. حضرت مولانا ارشاد حسین توحیدی صاحب اور انہاں دے جمیع معاونین دے توفیقات وسعت و ازدیاد عنایت فرما. مہربان اللہ وارث زمانہ دے ظہور تعجیل فرما. امام دی زیارت نصرت تائید دی توفیق مرحمت فرما. تمام دعاواں دی قبولیت واسطے بلندتر صلوات. نہایت ہی بزرگوار شخصیت، نہایت ہی اسوہ تقوی و فضیلت مولانا رضی عباس حمدانی صاحب چند دن پہلے انہوں دی وفات تھی. مہربان اللہ انہوں کو جوار رحمت اعلیٰ مقام عنایت فرما. جمیع مرحومین و مرحومات رحمت نازل فرما. رب صلی علی محمد و آل محمد صلوات.
مجلس تے کتھائیں ان جلدی نہیں کرے دا رہندا جو ونجا تے میں کہا پہلے میں کو پڑھاؤ تے میں والا ونجا دا یہ میری طبیعت دا حصہ ہے سفر کرتے بندہ جتھا پڑھن ویندے والا بانی کی تے بیا بھنڈن بڑا بہے بھی جلدی پڑھا تے ہونے پڑھا تے اگوں تے بھاجدا اے اتفاق ایسا ہے جو پہلے وعدے تھے ہوئے انتے والا حکم درمیان جائے توحیدی صاحب دا انہیں دے حکم دے احترام وچ میں کہ میں حاضری لوا گنساں تے اگوں میں سرگودے ونج پڑھنے تے شام کو ایک مجلسی ہے تے اتھا امام بارگاہ تے مسجد دا افتتاحی ہے سیالکوٹ تے او ساری چیزاں کو مد نظر رکھے دے ہوئے تاں اے میں جلدی پہلے حاضری لواؤن دی کوشش کی تھی اللہ تسا سارے کو سلامت رکھے خوش قسمت ہے وے توکوں نورانی محافل مجالس ای قحط الرجال دے زمانے چی دینی مجلس میسر آ ونجنا اے اللہ دی نعمت ہے تے میں تا حاضر تھیاں جو دینی مجلس جو بھجتے نہ لکھوا گے نا باقی جائیں میرا اعلان محترم کیتے میرے عزیز نے نام علامہ حسین رضا ہاں بڑا سارا لقب نہیں چھوڑے نال تے او میں تو وہ علامہ سنتے تے اگلی جڑی تقریر پکائی ودا میں تو کھول گئی ہاں یہ بڑے لفظ علامہ تے فہامہ تے حجت الاسلام تے میں ایک چھوٹا جہاں بے بذات جہاں طالب علمہ اللہ تسا سارے کو سلامت رکھے ہاں نہ جڑے ہوئے ہیں نال بزرگیں دے تے ہوں دا پھالا سائیں کھم دے ودوں تے اللہ کرے ہوں شکل و صورت دے پابند رہ ونجوں بھی وڈی گئے باقی ہوں تسا کو بہت بڑا علامہ تے عالم سمیتے تے توجہ کر بیٹھے ہوئے تو وقت کو مایوسی تھی سی طالب علم سمیتے چھوڑے ہوئے تو کئی گال پہنچ ہوئے سی مجلس میں ادھر آنا عربی ہے ہر ہوں جہ کو آدن جتھا بندہ بیٹھا ہوئے بہن علی جہ کو آدن مجلس او ہن کہیں دا تیرا ہوئے بیٹھک ہوئے کتھائیں کٹھے جتھا بندہ بیٹھے اوہا مجلس ہن سوال پیدا تھی دے مول صاحب جو یہ سارے مجلس ہیں کوئی فرق ہی ہے وہ سارے جتھا بحثو مجلس تا ہو سی مگر وہ ساری مجلس حسین نہ ہو سی مجلس حسین کوئی ہک ہو سکتی ہے انہاں ہکیں چوں ایتا مول صاحب ہزاراں پیا تھی دیں اشتہاری چھپ دے پین اعلانی تھی دے پین سمجھ جم دی پہ وے جو تسا انتظار اج بیٹھے ہو جو مول صاحب اچھا آلے سی تے اساں سبحان اللہ اکسوں تو ولائی ٹائم زائے تھی سی میں میز تے ہاتھ مارن اللہ خطیب تہاں کہنا یہ میں تھوڑی جی توجہ ہو میں توڑی خدمت دوترے گالی میں گزارش کر کے نا توجہ فرمیندے پہ ہو مجلس وہ ساری مجلس حسین نہیں جڑے اشتہار چھپ دے پین لوگ کٹھے تھی دے پین پروگرام تھی دے پین فرمائے نا مجلس حسین ہومن واسطے ایک خاص نشانی ہے وہ نشانی دسائی ہے میرے مولا علی ابن ابی طالب تے دسائی کدائس ایک بھی رمضان کو دسائیس تے زندگی دی آخری حدیث ہے میرے مولا علی دی جڑی آخری جملہ ہوئے نا زندگی دا او نچوڑ ہوں دے او نتیجہ ہوں دے او سب تو اہم ہوں دے علی ابن ابی طالب دا ہر فرمان اہم ہے مگر اے او فرمان ہے جڑا زندگی دی آخری حدیث ہے میرے مولا دی ای حدیث دی راویہ میری آقا زادی زینب کبرا بی بی کے 21 ماہ رمضان آخری جڑے چند کلمات میرے باب علی فرمائیں انہیں جو ایک اے جملہ ہا جہدے وچ میرے مولا نے 10 محرم دا ذکر کی تھے روز عاشور دا ذکر کی تھے ہاں چھوٹا جہاں طالب علم تے تلی واٹوی گال نہیں پیا کرنا اپنی طالب علمانہ ذمہ داری تے گال پیا کرنا اے آخری کلمہ کیا آکھے مولا نے فرمائے جدہ 10 محرم اوسی روز عاشور اوسی میرے پتر دی شہادت تھی ویسی ہوں ویلے کیا تھی منے اے حدیث ایڈی قیمتی تھے جو زندگی دا آخری جملہ علی پیاہ دے فرمائے ان ابلیس یطیر فرحا
بعد از قتل حسین، بعد از شہادت حسین، شیطان خوشی تو پرواز شروع کرے سی، ویحول الارض کلہا، ساری اللہ دی دھرتی دا چکر لے سی، باقی شیطانے کو سڑے سی، اکسی یا معشر الشیاطین، او دنیا بھر دے ابلیسو خوش ہو جاؤ، کیوں قد ادرکنا من بنی آدم الطلبہ، او جڑا آدم دی وجہ تو اللہ میں کو جنت چوں کٹھیا ہا، آج آدم دے پترے دے ہتھوں حسین قتل کراتے میں او بدلہ گھن گئے۔ ابلیس اعلان کرے سی خوش تھی ونجو، مول صاحب دی سلامتی واسطے ایک صلوات پڑھو بلند آواز۔ قد ادرکنا من بنی آدم الطلبہ، شیطان کھڑا دے دا محرم، علی ابن ابی طالب دا محرم تو پہلے پہ دسے دے، واقعہ کربلا تو پہلے پہ فرمیدن جو خوش تھی سی تے آکسی آج اسا بدلا گھین گھی دے، وَأَوْرَسْنَاهُمُ السُّوءَ، آج دے بعد آدم دی اولاد دے متھیاں تے میں لعنت دی او مہر لاڑی تھی جڑی نہ دی میراث بن گئی ہے، وَأَوْرَسْنَاهُمُ النَّارَ، میں جہنم کو اولاد آدم دا مقدر بناڑی تے کو سن دے بیٹھو۔ ایڈے وڈے دعوے کرن دے بعد مایوس تھی سی شیطان دسیں دا پیاں جو مجلس کیڑی مجلس ہوندی ہے تے کیڑی دینی مجلس ہوندی ہے تے کہ کو مجلس آکھ سکدوں، گال بولتا نہیں گئی، اے آکھ تے ود شیطان تھی سی مایوس تے مولا علی فرمیدن ود باقی شیطانے آکھنے و بدبختہ ہونے تا خوش ہمیں تے ہون کیوں لعنت پہ گئی۔ شیطان اکسی سارے کو میں جہنم گھنوے سا، سارے دا مقدر جہنم بنا سکتا، اللہ من اعتصم بہذہ العصابہ، ایک گروہ ایسا ہے جڑا میرے حملے تو بچوے سی، جنہ کو میں جہنم نہیں گھن ون سکتا، وہ کیڑا گروہ جڑا ہی حسین دیا مجلسیں چاہ سے۔ ہونے گال چنگی تا لگ دیئے سنتے بندہ خوشی تھی دے جو جڑا مجلس سے جایا ہو شیطان تو بچ گیا ہو، جہنم تو بچ گیا، ابلیس دے حملے تو بچ گیا، مگر ذمہ داری کتنی علی ابن ابی طالب پہ دسے دے، ان نشانی دسائی ہے جو مجلس صحیح مانے والی مجلس اوہا ہو سی جو اون مجلس جو ونجن دے بعد جے شیطان دے حملے تو ویندی بچ تو وقت وہ مجلس آئی وگرنہ ٹائم زائے کی تھی وہ مجلس نہ آئی۔ صرف ونجنا کافی نہیں، بہنا کافی نہیں، کٹھا تھیونا کافی نہیں، وڈے نہ ہومنے کافی نہیں، علامہ فہامہ تے امامہ میں جیا بھی پئی ودا ہوئے تے تسا کو عالم سنایا، فرمائے صرف بندے دیکھتے اندازے نلا اگوں دا جملہ سن، یہ تیرے مجلس جو ونجن تو پہلے جڑا کردار ہا مجلس دے بعد یوں ہوئے تے انقلاب نہیں آیا، تو پھر اے جڑا گھنٹہ دو گزاری اے آل محمد دی مرضی علی مجلس نائی جو یہ صحیح مانے حسینی مجلس ہوں دی تا جی میں گیا ہمیں والا اوے نہ ولے ہاں کوئی تبدیلی گھنتے ہمیں ہاں کردار سازی دی جا ہے، خوش کرن دی جا نہیں ہے، نعرے لواون دی جا نہیں ہے، واہ واہ کراون واسطے نہیں، اسا تو ماحول ہی بدل چھوڑے، اور تو مجلس دے اسا اپنے جڑے میٹر چاہی بیٹھوں کہیں کتنی پڑھی اے کی میں پڑھی کیا آکھیو سن میرے کنے وقت کرنی تے جلدی جلدی دو چار گالیں بیا کروں چاہ جو تھا گیو تو مقامہ جا آئی تا وقت گزارن واسطے تا آمنا نہیں ادھے تا آداب نسائے نے فرمائے ونجن دے آداب پڑھن دے آداب تو انہیں سنن دے آداب جڑا ہی ممبر تے آتے حدیثاں سناون کی تے امامہ سوڑھاں بات تے آو بیٹھے جڑے گھرو تیار پیا تھی دے جو ویندہ پیا ہون ونجتے تے جا مدرسہ فاطمہ تو زہرا دا جلسہ پڑھنے بات میں آکھا میں یو جی مجلس تا پڑھا ہوا یا ترہ ہوئے لوگوں کو جو مجلس وڈی پڑھ گیا ہمیں نا آیا جو ہے استاد علماء دا پوترا ہاں مجلس پڑھ کے مجلس ٹانگے اتھائی کھڑا آگے جو اگو الڈو پاریں تھی کو بیا اتھائی نہیں پچھا سکیا
جے اے نیت ہوئے ایندہ ہی دسائس ایندہ ہی سرکار صادق دسائے من اراد الحدیث لمنفعت دنیا اگر کوئی مجلس آیت حدیث تقریر اس نیت تیار کرے ای نیت تیار بیٹھا کریں دے لمنفعت دنیا جو دنیا بڑھسی نا بڑھسی مقام بڑھسی فیسی چنگی لبسی اگو تے دو جار جو لکھوے سے نا مجلس اے منفعت دنیا ہے تو فرمائے باتوں کو میرا پیغام دیوئے لم یکن لہو فی الآخرت نصیب چھوہ امامت آخرت جیسا آل محمد تے کوئی امید نہ رکھی تو لوگیں کتے پڑھن گیا ہمیں تو اپنا نام بناون گیا ہمیں تو اپنی دنیا بناون گیا ہمیں اپنی شخصیت اجاگر کرن گیا ہمیں وہ شخصیت اجاگر کرن واسطے مجلس نائی لوگیں دی کردار دی تعمیر واسطے تے کو شڈیا آنے گیا جو ہیں سارے فرمان کتنے سنا آئیں تے ٹھیک کتنا کر رہی بندے کتنا بنا آئیں تے بندے تا وہ بنا سکتے جڑا پہلے آپ تا بندے دا پتر ہووے ہاں بندہ ہو سی تبھی رہکو من نصب نفسہ للناس اماما جڑا لوگے واسطے مبلغ بڑھتے پیاوے دے فَلْيَبْدَعْ بِتَعْلِيمِ نَفْسِ فرمائے پہلے اپنا آپ سمار ہی لائق تا بڑھ جو ممبر تے بہتے کہیں کو تبلیغ کر سکے اے اگر واعظ و نصیحت و تبلیغ و تربیت اور صحیح مانیج ممبر جس واسطے ہاں اوہو ہوندا تے جڑی لوٹ مچی کھڑی ہے ہونا جن دی جو مرضی اندی آگ چھوڑے دے جس دی جو مرضی ایسا بے وارث مکتب سمجھ گدنے اور ممبر تے آتے وہی تھا مفتی دا کام میں فتوہ دے وے ذاکر دا کام میں ذکر کرے خطیب دا کام میں خطابت کرے حفظ مراتب بنا ہر کہیں دی اپنی حد دے اپنی اوقات رحم اللہ من عرف قدرہ معصوم فرمائے اللہ اندھو تے رحم کرے جڑا اپنی اوقات پہچانے جندہ جو کام میں اوہو کرے جو ہن مفتی کرے ذاکری تے ذاکر دے وے فتوے یہ میں نا اور سڑواوے ذاکر تے اگر کوئی دسے نہ بیٹھا ہوئے سی جمعہ ہے یا کہیں نہ جنہ فتوے دیوان پہ ویسے جنہ خلط ملت تھی ویسی لوگ تجاوز کرن پہ ویسے وقت ظلم تھی من شروع تھی سی تے ظلم تھی دا کیویں ہو سکتے آکھانا علی ابن ابی طالب ہوئے تے سچ نہ ہوئے کوفے دے ممبر تے جو بہتے آدھا بیٹھا جی میں قرآن مجید معجزہ الہیہ قرآن ایک وقت واسطے نہیں ہوندہ اپنی تطبیق گلیندہ رہ دے دیکھو جو اے آیت کتھاں کہندے ہوتے فیٹ بہندی ہے جڑا کردار آیت پیدا سے دیئے قیامت تک قرآن ٹر دے معصوم دا فرمان ہی ٹر دا رہ دے مولا فرمائے الا وقد امعنتم فی البغی وافسدتم فی العرض علی مولا بیٹا فرمائے دے بھائی تساں ایڈے باغی ہو گئے ہو ایڈے موزور تھی گئے ہو توڑے حوصلے اتنا ود گئے مسارحتاً للہ بالمناسبہ تساں اللہ نال کھلم کھلا جنگ دا اعلان کر دیتے مولا کہیں دی اوقات ہے جو اللہ نال جنگ فرمائے یو اللہ نال جنگ تا ہے تیرے سامنے دین پامال تھی دے تو خاموش ہیں شریعت محمدیہ پامال دی ویتا تو چوپ پئی اسے اساں کیا کروں ساکوں کیا روک سکتی تا روک نہیں روک سکتا یہ جے محفلیں جب وانج نہیں یہ جی محفل دا حصہ نہ بان کیڑا رستہ قرآن دسایا کیڑا رستہ 14 دے فرمان دسائے ہوں کو دیکھیں ہاں جو نہ قرآن دی منے دی نہ 14 دے فرمان دی منے دی تے جڑا جاہل تلی واٹوا ممبر تے آوے او جڑا راہ دسے تے ہوں راہ تے ٹر پوندی آئے نہ تذہبون علی دے وَأَنَّا تُعْفَقُونَ جانوروں اور چوپائیوں کی مانت تمہیں آ کے لوگ پھرتے رہتے ہیں تم بھی ساتھ ساتھ پھرتے جاتے ہو دیکھو اللہ اشرف بنایا تاں تا قرآن آکے وَلَقَدْ زَرَانَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ اللہ دے اسائے تائے کر چھوڑے تائے جو جنہ اور انسانہ دی ڈھیر ساری تعداد کو جہنم بھیج چھوڑے میرا اللہ مخلوق جو خلق فرمائی جہنم واسطے تھوڑی توجہ میرے پاس ہے
اے مخلوق جو خالق فرمائی جہنم واسطے جو تے کو پیاری ہے مخلوق ادے نا انہاں دی وجہ لہم قلوب لا یفقهون بها دل و دماغ دتم تا سوچیں دے نہیں لہم اعین لا یبصرون بها اکھیں دتم خدا دے تے دے دے نہیں لہم آذان لا یسمعون بها کان دتم تے حق سن دے نہیں اولئک کل انام خدا آکھے اے حیواناں دی مانے دن چوپایاں دی مانے دن آیت رکی نہیں بل ہم ازل اے حیوان تو ہی بدتر ہے قرآن مجید کا شاعر دا شعر نہیں اولئک کل انام بل ہم ازل یہ حیوانوں سے بھی بدتر ہے کیوں حیوان جو چھوٹ پوے نا سارا نہیں پھرتا رہے شام کو مالک دے در تے آوے دے اے انسان ایسا بدبخت ہے دی زندگی دا ڈی لے ویندے تے مالک دے در تے نہیں آندا آیتاں سن دے وعظ سن دے ویلن لکل افاک ناسیم قرآن دے حیف ہے سرکشو حیف ہے قرآن پیادے حیف ہے لکل افاق یسمع آیات اللہ آیتیں سن دے ہو وعظی سن دو نصیحتی سن دو ثم یسر مستقبرا اللہ دے میرے اگو اکڑیج بلائی میں دو میرے سامنے اکڑیا ہوئے اکڑیا ودے اکڑیا وَإِذَا عَلِمَ مِنْ آيَاتِنَا شَيْئًا قرآن سن دے ترجمہ ہی سن دے پتہ ہی لگ بھی دس جو اللہ کیا آہدے ولا یہ اثر نہیں کھندا اثر نہیں کھندا اتخذها حضوا جلے میرا قرآن سن دن تے ترجمہ اللہ دے ود ایک بے تو دیکھتے تھے ہس دن میرے آیتیں دا مذاق اڑے دن بیزا کیر جلے انہیں کو آکھیا میں دینا ان وعد اللہ حق اللہ دا وعدہ حق کے تورے کنو پوچھ پری تھیمڑی ہے حساب نیونا پوسی ہیں وقت کی وقت آدھے کیا ہے ماں ندری مسا کئے نٹھے کیا سوڑے نہیں مولوی دیا گل ہی تے کیا سوڑے نہیں میرا حبیب میرے آیتاں سن سن کے جو مذاق اڑے دن انہیں کو ڈسا آمنا تو میرے کولے میں ان الذین کذبوا بآیاتنا واستکبروا عنها جڑے میرے آیات سنتے مذاق اڑاویں جھٹلاویں تکذیب کرن فرمان تے حدیثاں سنن اثر نہ گینن تے سرکش تھی ونجن انہیں کو دسا لا تفتح لهم ابواب السماء جنت تا دور اللہ دے توڑے کیتے میں عرش دے دروازے ہی نہ کھلے سا قرآن مجید ہے لا تفتح لهم ابواب السماء ان کے لیے آسمان کے دروازے نہیں کھولے جائیں گے ولا يدخلون الجنہ اللہ دے میں خدا تھی تے وعدہ پیا کرنا جنتی نہ ونجاڑے سا اللہ اکبر اگوت مثال کیسی دیتی ہے قرآن اچھا ہو سکتے آہدے ہوئے خیر کریم معاف کر دے سی اللہ فرمائے دے تا مذاق ودا اڑے دی ایڈو میں آدھا نہ بھیجے سا اڈو تو آدھی کوئی نہیں خیر ڈٹھی ویسی آپ معاف کرے سی تے ولائی اثر نہیں گھندا خدا فرمائے دے جنت دی امید واتی رکھی ودی میری نافرمانی کر کے میرے سامنے اڑ کے میں گناہ تھی پئی ہوں دے سامنے اکڑتا نا معافی تا مانگ جھوکتا صحیح ایک بندہ نماز پیا پڑھدا تے بے آکھے نماز ٹھیک نہیں بھی پڑھی وہاں کہ میں کڑا آکھے جو میں چنگا نمازی ہاں میں تا ہوں کو نسانم دا میں تیرا باغی نہیں کم از کم دے سامنے جھوکتا صحیح آتے اداستا صحیح اپنا اعلان تک کر اقرار تک کر جو میں تیرا نوکر ہاں تیرا باغی نہیں فرمائے جو تو اکڑی فمن ازدر غیر باغن ولا عادن فلا اسم علیہ اللہ نال جنگ نہ کر متقہ نہ لا مقابلے نہ کر اکڑیج نہیں اے سر جھکاتے رہے وقت کوئی کمی کاستی تھئی تک کریم معاف کر دے سی تے جے میں آکڑی آ رہی ہوں آکڑ اچ رہی ہوں تو فرمے دے وقت دروازے نہ کھل سن ولا يدخلون الجنہ جنت چینا ویسی اگو مثال دیتس کہ جڑا بد کردار بے دینے تے قرآن آیات اور احادیث دا مذاق اڑے دے تے وقتی سمجھتے جنت ویسا حتی یلجل جمل فی سم الخیات اللہ فرمے دے جڑا سوئی دے وچوں دھاگا گزارنا لی جائے جے اتھوں تے اٹھ گزار گدا تو وقت تو جنت جی پہنچ ویسے قرآن مجید مثال پیڑے دے کردار بنا
آل محمد تیرے تو کردار منگیا ہاں تے اساں مجلسیں پڑھا لے تے کو نعرے تے کھڑا دیتے سمجھن دی بھئی انہیں اتنا اقرار نہیں منگیا کردار منگیا نے کردار ایسا نعرے تے حسینیہ زندہ باد تے یا علی تے 1.25 لاکھ نعرہ ٹھیک ہے اپنی جگہ تے اگر مومن دے منہ چوں آل محمد دا نام نکلے تا ثواب ہے مگر مومن دی زبانی نعرہ ہوئے آسان سے ختم قرآن دا ثواب ختم قرآن تے تو پک گئی ہوں گال تے بھی ختم قرآن تے تھی گیا سستی جنت جو گلے دی ایک نعرہ تے جنت بیڑے پاک میں یاد رہا اتنے جو ہزاراں فرمان ہیں میرے مولا علی دے کتھائیں علی آپ یا کہ جو ایک نعرہ ماری تے بے دین دی لوڑ کہیں بھی جن دے نا دا نعرہ ہوئی کتھائیں آکھے کتھائیں نہیں سی آکھیا ایک ہنج آ گئی تے بیڑے پار وہ ایک ہنج ہن تو نے جو کوئی سوال کرے مول صاحب مولا علی دے نعرے دا ثواب نہیں ختم قرآن دا ثواب نہیں میں کہ صرف ایک نہیں میرے خیال ہے بہار الانوار دی روایت ہے علامہ مجلسی نقل کی تے بہار دی روایت ہے جو ایک دفعہ علی دا نا چو 3600 ختم قرآن دا ثواب ہے آگے میں دوچار جائیں تے گال چکی تے جب اسے نعرے دی مخالفت کرنے نعرے دی مخالفت نہیں ختم قرآن دی مخالفت نہیں ختم قرآن دا ثواب ہے اور کوئی سوال کرے مول صاحب ڈوڈو گالی کیوں کرنی اڈو دی کوئی نہیں اڈو دی 3600 ختم ختم قرآن دا ثواب ہے مومن واسطے تے مومن تا پانا پہلے مومن ہوندے جڑا قرآن پڑھدا ہوئے واجبات دا پابند ہوئے محرمات تو بچدا ہوئے اللہ دے حلال و حرام دا لحاظ رکھیندا ہوئے پہلے مومن پڑھ سی دا نعرہ ثواب دے سی وہ سارے شئی وچوں کڈتے تے سیدھا نعرے تے جڑا کھڑ گئے فرمائے ان کو کوئی فائدہ نہیں بھاویں ایک دفعہ چاہے تے بھاویں 500 دفعہ چاہے سمجھتے بیٹھو مومن بڑھنا ضروری ہے کردار ضروری ہے اور جے کو اسا کو سی ہے کہاں جا گئی ولا ان کو کیا ہو کہیں تے ظلم کرے کہیں دا حق کاوے وہ کہ ہونے مجلس وچ ویسا ہے کہاں جا اسی تے میرے تے بیڑے پار ہے نا وہ جڑا پہلے دیکھے جو جے کو روندا پیا وہ کون ہا گیا کیوں ہا ہوں کیتا کیا ہا وہ دین بچایا ہا میں دین دا کتنا لحاظ رکھیں دا میرا کوئی دین نال واسطہ ہی ہے جڑے آپو گھڑتے تے آپو تلی واٹویاں گالی تے کو کر تے خراب کی تھی وینے کو بچ کردار منگے نے کردار جے اقرار ہوئے آتے نعرے تو ڈھیر ہن خط لکھنا لے جو مولا کوفے آون جڑے لوڑ پئیے ایک کی نہیں لبھیا 6000 ہا یا 18000 ہا یا 3000 ہا حسین کو سجانا لا تے حسین کتنے کو خط لکھے حسین کتنے کو لکھے انگلی تے گن سکتی ہیں 5 6 یا 9 جنہیں کو حسین سڈے تو او نہ بن جنہیں حسین کو خط لکھیا تے موقع تے غائب تھی گیا تو ہی بوری بھر تے 15 شعبان دی رات لکھتے تے دریا اچ ودا سٹے نہیں دیان کریم تے کوفیاں لے خط بن ونجن جنہیں کو حسین لکھیا انہیں چوبان فرمایا از خط لکھن دی لوڑ نہیں گھر بہتے کردار حسینی بنا حسین آپ خط لکھ کے سڑا گنسی تو ہی عریضین لکھن دی لوڑ نہیں گھر بہ کردار مہدوی بنا جنہیں بارواں آیا وطا آپ سڑوا گنسی آپ سڑوا گنسی یہ خط لکھنے تے عریضے لکھنے تے صرف عریضے تے ہونے اعلان تھی ونجے وستی توحید دے پرلے چوکے جی امام آگیا مولا تشریف کے نائے اتھائی امتحان چکرتے میں 2 منٹ کی تے سوچا جو اعلان تھی ونجے بہدی آگے سارے جو کیڑا بندہ ہے جگہ اپنے گھر تے ایڈا مطمئن ہے جو پہلے میں گھی دیو سا میرے گھر کھانا کھا میرے گھر دا ماحول میرا رزق میرے اموال میرا طریقہ کاری ہو جیا ہے جو نمائندہ برحق الہی میرے گھر آ سکتے تے جے نہ کر سکوں تو چھڑے نعرے دا کوئی فائدہ نہیں اللہ تے کوئی عزت بخشی ہے جو تے کو آل محمد دی محبت عنایت کی تھی تے کو ایسے ہادی و رہبر و پیشوا عنایت کی تن یہ میرے اللہ دا احسان ہے جو
مصطفیٰ فرمائے جے کو اپنے کاغذیں چڑ گھنے جعل فی قلبہی محبت الحسین ان دے دل چ حسین دی محبت رکھیں دے اے اللہ تیرے ہوتے احسان کیتے جو تے کو حسین دی محبت عنایت کیتی ہے اگوں ہی کو سنبھالنا تیری ذمہ داری ہے۔ کوئی شک نہیں مومن واسطے احترام ہے، کوئی شک نہیں عزت مومن واسطے، عظمت مومن واسطے، مقام مومن واسطے، اہل بیت دی محبت جو اللہ تیرے واسطے رکھی ہے، جنتی اللہ تیرے واسطے رکھی ہے۔ قبلہ سیدہ جملہ ہے وہ فرمے دے ہوندے ہیں تو غیرت مند غیور امام دا غلام ہی جنت اپنا حق بناتے کھینا۔ اللہ اکبر، کہیں دا کچھ لگا نہیں، زہرا دے گھر دا کچھ بچیا نہیں ہے۔ دنیا جو بڑے بڑے گھر ہیں جڑے اجڑے گھر وس ہیں جو نہیں وسیا نہ تا آل محمد دا گھر آنا کوئی ہو جے انداز ہے جو اجاڑے نے آج تئی نہ تیری حج رکی۔ اللہ اکبر، یہ تیرا رومن جدا نہ آوے نا غریب کربلا دا تے تو رو پوندی میں ادھر نہ ایویں نہیں روندا، ایویں نہیں روندا۔ اے حسین کو ایڈا کوئی بھروسہ ہا نا تیری اکھ تے، تیری ہنج تے کوئی ایڈا اعتماد اس جو پتر دے قاتلاں دے ہاتھ وچ کھڑ کے نا پتراں بھراواں دے قاتلاں دے ہاتھ وچ کھڑ کے آدھا کھڑا میں او غریب ہاں لا یذکرنی مؤمن الا بکا، جتھے میرا ذکر آیا مومن روسی۔ اللہ تے کو دنیا دے کہیں غم نہ رواوے۔ اللہ اکبر، جتھا اوکھا ویلا ہوئے ماما پتر بچیں دین کربلا دیا ماما کیا ان دی عظمت ہے، ہر ماں اپنا پتر آپ تیار بیٹھی کرے دی۔ شریف وڈا محرم کربلا سنتے پڑھتے تے سارے کچھ حوصلے بدھیج گن مگر نئے کوئی عام نہیں آ، کوئی سوکھا نہیں آ۔ سید العلماء علامہ علی نقی نکن فرمیدے نے ایڈا اوکھا نہیں آ ڈاہ محرم جے نہیں مرنا سوکھا جیونا اوکھا۔ بڑا جملہ آکھے نے ہوتے نے ایک جو ویندہ پہ ہوندہ نا میدان بیا بھاجتے امدہ مولا ماں دی عزت دا واسطے پہلے وے کو بھیج۔ حسین آکھے جلدی کیوں کریں رو کیا دے مولا تیرے بھیڑی دے وین بہن نہیں دے دے، تیرے دھیاں دے وین بہن نہیں دے دے۔ جب تو بیٹھا رون دی نا جدہ نا آئے تے رو پہیں کو صرف تو نے رو دا اللذی فقط لہو الارض والسماء، یہ او مظلوم ہے جکو آسمان رون دے جکو زمین رونی ہے۔ وَنَاحَتْ عَلَيْهِ الْوُحُوشُ فِي الصَّحْرَاءِ، حسین او مظلوم ہے جکو وحشی درندے رونے۔ وَالطُّيُورُ بَيْنَ الْفِضَاءِ، فضا میں جو پرندے رونے۔ اللہ اکبر، حسین دے مری جن دے بعد جتھوں پتھر چاوے نہ تلو خون ابلدا۔ محیج الاحزان علیہ جملہ لکھے وہ دے جڑا سورج ابھر دے تے نال سرخی ہوندی ہے، لہن دے تے نال سرخی ہوندی ہے، دا محرم تو پہلے کوئی نہیں۔ جلے سورج آئے نا حسین دی لاش دے برابر، اللہ دی ہی نشانی وعدہ کیتے او زہرا دا مظلوم بچڑا میرا بھی واسطہ نہیں لگدا، وعدہ کرے نا قیامت تیں اوبھر ساں تیری غربت تے روساں، میں لحظہ تیری غربت تے روساں۔ اللہ اکبر، دو شہادتاں ایسی ہیں، بس دو جملے ہو شرفا، دو شہادتاں ایسی ہیں۔ مورخہ دن اساں بڑی کوشش کی تھی ہے، فیصلہ نہیں کر سکے۔ امینی شہرستانی بہت بڑا مورخ ہے، وہ دے میں فیصلہ نہیں کر سکیا کربلا دو جوانائیں جو حسین اکبر دیواری ڈھیر اوکھا تھے یا عباس دیواری ڈھیر اوکھا تھے۔ انہاں دوہاں دے ویلے ہی میں لگدا جو حسین دا روح پرواز کر ویسے۔ ایک 32 سال دا بھراس تے دوجا جوان پترا سے ایک دیواری آدھا عباس، میری کمر ترٹ گئی ہے تے میں دیواری آدھا کبارات دے ونجن نال میری بنائی ختم ہو گئی۔
اجرکم اللہ اللہ تو کو دنیا دا کوئی غم نہ دے وے شریف ہو اللہ تو نیا دعا مستجاب فرماوے اللہ اکبر شرفا جدا پھرا ٹراس ایک جملہ حسین آکھے جڑا کئی شہید دلاش تے نہیں آکھیا دے عباس والقبض قاتلی ادا عباس تری موت حسین دے جگر تے او زخم لایا اگر ڈاوی دھری لہدیا تائی کوئی میں کو نہ مارے تیرے غم تو حسین آپ مرویس میری کمر ٹوٹ گئی ہے میرا غازی لے گئے میری زندگی ختم ہو اجرکم اللہ اللہ تو کو جزائے خیر دے وے شریفہ میری مجبوری ہے میرے کل وقت نہیں دو جملے ہو تے دوجا میں کھے جوان پوترا علمان کے دیو کی شہادت کے دے اوکھے جملے حیوان دے سامنے اندہ بچہ زبا ہوئے اندہ جگر پھٹ ہوئے اے کائنات دیا محبتہ قربان حسین جیا بابا ہوئے اے اجرکم اللہ اکبر جیا پتر ہوئے شریفہ تجھے علاقے چ کوئی جوان مر ونجے اللہ نہ کرے کوئی جوان ٹر ونجے علاقے دے لوگ دے پیو کس تسلیاں دے دے سہارے دے دین کوشش کرو میت ناوے جے کو میں بیٹھا پڑھدا ایک اللہ ودا روندہ اے اجرکم اللہ شرفا اے شیعہ مورخ نہیں ابن عساکر اہل سنت دا امام مورخ اے لکھ دے اہل سنت دا امام پیا لکھ دے یاد ہے جتھا اکبر لتھائے اتھوں کھن کے خیام تائیں زیادہ فاصلہ نہا ابن عساکر دے کوئی ایڈا اثر تھائے حسین تے خیمہ وچو ٹر رہا ڈاڑھی کالی آئی اجرکم اللہ خیمہ وچو ٹر رہا ڈاڑھی کالی آئی جڑا پتر دلاش تے آیا ہے ڈاڑھی سفید ہو گئی اے اجرکم اللہ سین سکینہ روایت کریں دیئے ایو ابن عساکر آدھائے سین سکینہ روایت کریں دیئے جدا اکبر اکھے بابا میں لہ گیا میڈا بابا خیمے دیا تھے جا اکبر اکھے بابا میں لہ گیا حسین انج ابالا اٹھائے خیام دیا رسیاں نال اڑ کے 7 دفعہ منہ دے بھار جڑے وات اٹھائے ابالا نہ تھی وے بڑھڑا پیو آدھا اجرکم اللہ شرافہ پرانے مورخ لکھ دیا چلن دے انداز لکھ دیان وہ دن جلے گھوڑے تے سوار تھے انہوں حسین دی سواری علا گھوڑا کئی ویلے سجے وینا کئی ویلے کھبے وینا وہ دن گھوڑے دے چلن تو لگ دا اید سوار دی دید ختم ہو گئی اے اللہ اکبر زین تو جھڑائے شیخ صدوق علیہ رحمہ دے جملے شیخ صدوق دے جملے انہا منظر کشی کی تیئے وعدن می استاد اٹھ دا رامی رفت می افتاد دو قدم چل دا وات جھڑ وینا وات اٹھ دا جھڑ وینا ادا یا علی اندیا دو وجہ لکھیا نے ایک تا پتر کو سڑینا امید علی بجڑا کتلت تھائے دوجی وجہ او آدن نجف دیوالی کو ڈسینا بابا خیبر دادر سوکھا اکبر دلاش دے آوڑاؤں کا
اجرکم اللہ ہن پوچھدا میرا پتر کتھ لتھا ہے کوئی ظالم دا سجے جھڑائی حسین انہی مڑدا بیا دا کھبے لتھائی انہی مڑدا ادا اکبارا میں کو جواب دے تیرے قاتل میرا مذاق اڑے دین او پیو کو راہ کوئی نہیں بھی دس اجرکم اللہ ہن پہنچائے جدہ پہنچائے پتر کو چاہتا ہے سینے نال لائے شرفا آیت اللہ محمد حسین نجفی انہا دے جملے صاحب سعادت و دارین دے جملے او ادھر منہ تے منہ رکھا ہے رفع الحسین صوتہو بالبکا اتنا بلند آواز چرنا ہے ڈامی تو پہلے کہیں روندا وَسَيَعْلَمُ